کی خواہش تو شرط عمل ہے. اگر ہے خلد کی خواہش، یہ خواہش ہے نا جنت دی جائے تو بڑی شرط دستا پیا ہے. اگر ہے خلد کی خواہش تو شرط عمل ہے. حسین و حسن کی دل میں ولا ضروری ہے. حسین و حسن کی دل میں ولا ضروری ہے. نبی کا قرب اگر چاہتی ہے یہ دنیا، نبی کا قرب اگر چاہتی ہے. ابھی کچھ یہ بیٹھے نے سید زادہ میں بیٹھا تھوڑے چو کسے آمنا ہے میرے نیڑے تے جی او چاہے بھی میں پیر فدا شاہ دے نیڑے بھی ہو جاواں تے ایس پیر تو بھی ایک فٹ دور رہاں ہو جاسی ہے. اج اس لئی تھے آمنا ہی سو اپاں دے وچوں میز دا تے کچھ تے اج میرے نیڑے آنا سو تے میرے نال بیٹھے دے نیڑے آنا تو سی تے جی ان دے نیڑے نہیں آونا چاہندا تے میرے اوینا کوئی نہیں. ان دے نیڑے آنا نہیں چاہندا تے میرے نیڑے اویونا کوئی نہیں. میرے نیڑے اویونا کوئی نہیں. نبی اللہ پہ آندا ہی لقد من اللہ سبحان اللہ من اللہ علی المومنین. سبحان اللہ اللہ کیتا احسان مومناں تے. اللہ کیتا احسان مومناں تے. میلاد دے صرف دو ہی جملے تینوں آکھوں مڑ تینوں چھٹی دے چھڑی. اللہ کیتا کناں تے احسان مومناں تے. تے کی کیتا از باسا رسول من انفسہم. سبحان اللہ اللہ کیتا احسان مومناں تے انہاں دے وچ گلیا رسول. جڑے چار مسالے اپنے اتھوں دے ہیں نا مشہور فرقے ان چواں دی ذمہ داری لے کے ترجمہ تیرے نال پیش کرتا پیا. اچھری آگ سبحان اللہ کیتا احسان مومناں تے انہاں دے وچ گلیا رسول تے انہاں دے آپس وچ. پنجابی ترجمہ پہ انہاں دے آپس وچ انہاں دے نفساں دے وچ. کی کیتا اللہ کیتا احسان کنہ تے میلاد تھوڑا جا سمجھ بھی لگیا. اچھا اللہ کیتا مومناں تے احسان انہاں دے وچ گلیا رسول تے انہاں دے نفساں دے وچوں. سبحان اللہ انہاں دے نفساں دے وچوں. انج آکھا چاہے نفساں دے وچوں دا پنجابی ترجمہ کریے تے بن سی انہاں دے آپس وچوں. انہاں دے آپس دے وچوں گلیا تے انہاں دے وچ گلیا. اچھا نبی علی ہون آیا ہے 40 سالاں دی عمر وچ تبلیغ کرنی کیوں جی تے اللہ پہ آندا میں احسان کیتا مومناں تے انہاں دے وچ گلیا. سبحان اللہ اللہ پہ آندا میں احسان کیتا مومناں تے انہاں دے وچ گلیا ہے تے انہاں دے وچوں گلیا. انہاں دے وچ گلیا تے انہاں دے وچوں گلیا. انہاں دے نفساں دے وچوں گلیا. مومن تاں نبی جس آکھیا بھی اللہ ایک تے انی رسول اللہ میں اللہ دا رسول ہوں. اس بندے پڑھ سینے تے مڑ مومن بن سن. اللہ پہ آندا نہیں نہیں میں تا گلیا ہی مومناں دے وچ. اللہ پہ آندا میں گلیا کناں دے وچ مومناں دے وچ تے مومناں دے وچوں. انہاں دے نفساں دے وچوں گلیا ہے انہاں دے آپس دے وچوں گلیا ہے تے گلیا مومناں دے وچ. ان دا مطلب اے دیکھو نا تسی سارے بیٹھے ہو نا تسی پہلے بیٹھے ہو تے میں تواڈے وچ آیا. تسی پہلے بیٹھے ہو تے میں تواڈے وچ آیا نا. میں تواڈے وچ آیا ہاں پر ایک گل اور بھی ہے کہ میں آکھاں بھی میں آپو تے چا گیا اے اپنی پنجابی جو آپ اب میں آپس سے چا گیا. یہ تو بنتی جڑتی گل کائی نہیں. ایدے تو میں آکھ سکنا بھی آ پیر تے میں آپس سے بیٹھے ہیں. حاجی صاحب میں تے حاجی صاحب تے یاسین اکھڑ چا سی آپس سے بیٹھے جس ویلے نہ آکھنا ہے آپس سے بیٹھے ہیں تے اساں آکھنا ہے آپس سے بیٹھے ہیں. لا اے انہاں نوں میں پوچھا چا بھی تسی تے اسی آپس سے نہیں ہیں. اے سگو آکھنا نہیں نہیں پیر جی اصل گل ایک ہور ہے تسی پیر نے سید نے
اسی امتیاں ہیں اسی آپس سے چاہے تو تسی آپس سے چنے اسی آپس سے چاہے تو تسی آپس سے چنے میں سو کیوں یہ آدھا اس گلو جو اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید میں کہ اللہ سنے محبوب تے درود محبوب دی آل تے درود اے جڑا علی ابراہیم و علی آل ابراہیم ہو سکے ہونی تے گل دی سمجھ آمنی ہے تینوں کہ درود ابراہیمی سمجھ آ گیا تینوں مصطفیٰ دا آمن سمجھ آ گیا سی میں آکھیا نہیں میں گلے آئے محبوب نو احسان کیتا ہے مومنہ تے مومنہ دے بیچ گلے آئے تے انہاں دے نفساں دے بچو گلے آئے ان دا مطلب ہے کچھ مومن ہیں جنہاں نبی 40 سالوں دا ہو کے کرنا ہے کچھ جڑے نبی دے امر تو پہلے مومن ہیں انہاں دے بیچ رسول آیا وہ جو نے جڑے پہلے مومن نے تے انہاں دے بیچ رسول آیا ٹھیک ہے نا ایویں تینوں کوئی گڑا چھڈے نا پرچیاں کڈاون واسطے اب تواڈے تے احسان کیتا تواڈے تے تا بلال والا احسان ہی بڑا ہے ہاں مصطفیٰ دا احسان تا بھی بڑا ہے ٹھیک ہے نا جی دوتے بلال والا احسان تھوڑا کوئی نہیں دوتے تے جڑا حسین احسان چ کیتا ہے تھوڑا ہے یہ تھوڑا ہے کوئی جی اج مسجداں چ اذاناں ہوندیاں پیاں تے کرم نہیں ہے کربلا دے تاجدار یہ مہربانیاں نہیں انہوں دیا یہ انہوں نے احسان نہیں ہے اچھا وہ جو احسان فراموش لوگ بھی ہوندے یہ احسان فراموش نہ ہوندے علی نبی نو کی احسان کتنے ایک ہویا اتے بندے نو بھول گیا نا احسان نبی دا تے جے نبی دا احسان بھولیا تے کربلا آئی نا احسان یاد رکھنا ہے ہن احسان کیتا ہے مومناں تے گلیا ہے مومناں دے وچ تے گلے آئے انہوں نے نفساں دے وچوں ہون ویکھیے کون کون آن جنہاں دے وچ آیا وہ کون آن جنہاں دے وچ آیا تے جنہاں دا آپس بندا ہے رسول جنہاں دا آپس بندا ہے رسول اچھا اے انہاں چوں ایک تا ماں ہوندی پہلے نمبر تے سبحان اللہ ایویں نا جے پتہ نہیں چوں اونوں اللہ آکھیا تو ہے آمنہ تو ہے آمنہ آدھے محبوب نو پیاندا تو ہے امین تے او دے دی والدہ دا نام رکھی بیٹھا ہا آمنہ میں کہ اللہ سنیا ان دا آمنہ نام رکھے اوندا ان دے کول امانت جو سارے تو بڑی گل میری امانت اے ہے میری امانت دار اونوں امین اس گلو آکھیا ان دے کول امانت رکھنی ہے مکے والےاں ان دا نام آمنہ رکھیا ان دے کول رکھنی ہے میں آپ اپنی امانت ان دے حوالے میں کرنا میں اپنی امانت ان دے حوالے پہ کرنا اس واسطے ان دا نام آمنہ ان دا نام امین کے دے مکے والے والی امانتاں تے جے کوئی آکھ نہیں وہ اس گلو بھی امین ہے جو قرآن بھی تے ان دے کول امانت آیا قرآن ان دے کول اللہ دا نہیں قرآن تو ویسے ہی محمد بندا ہے اچھی آکھ سبحان اللہ نہ چنگا لگی تانگی آکھ گناہ ڈھیوی میرے ذمہ چلیے اگر پھٹیا جاوے تا نہیں میں ذمہ دار قرآن محمد دے بولیا بندا ہے قرآن دے بولیا محمد نہیں بندا محمد پہلے ہوندا ہے قرآن پیچھے ہوندا ہے آ جڑا مگر ٹرے اوندا نام قرآن ہے جڑا اگے ٹرے اوندا نام محمد مصطفی انجا کھجا مصطفی تے مڑ مصطفی ہے نا او مصطفی ما ینطق عن الہوا ہے لبا تو بول کے پیا دایا علی بال قرآن دا قرآن مال علی قرآن نال قرآن علی قرآن علی نالے حق و مال علی و علی و مال حق علی نالے تے علی حق نالے کو پتہ نہیں مینوں سمجھ نہیں آئی اچھا میں ایک ملانگ نو آکھیا بیا جڑا تو آنا ہے علی حق دا امام یہ مطلب امام ہوندا ہے کو حق ہوندا مگر مطلب میں آکھنا فلانا میرا امام تے میں اون دے مگر او میرے اگے ہو سی میں کہ تسی آندے نے علی حق دا امام یہ مطلب ہے حق مگر سکے میں تا آکھیا ہی نہیں جی میں تا نعرہ ماریا
میں تو نعرہ ماریا جی اگو کسی نو سمجھ نہ آوے تے مرضی دی گل ہوندی تے میں کہ تو ماریا کیوں ہے اچھا نعرہ کہ حق مگر علی اگے ہو سکے میں نہیں یہ اپنے گرو آکھیا میں کہ ہور کیوں آکے ہو سکے جائے آکھیا نا اللہ ہے کہ جن دی آکھیا لکیا ہویا مان لیا نے اس سے آکھیا علی و مال حق و حق و مال علی علی حق نال حق علی نال حق ہوتے موڑ جاندا ہے جنہیں علی موڑ جاوے اور اگلا موڑے تے مگرلا موڑتا ہے نا میں گڈی دی ڈرائیوری کردا پیا حاج صاحب میرے نال آئے میں بیٹھا جی مگر اس موڑ تو اور لگیا مڑے حاجی صاحب آئین موڑی ہے گڈی پہلے کون مڑیا حاجی صاحب تے میں مگر مڑیا میں تو بیٹھا مگر میں مگر مڑ گیا جی تے اے موڑ گیا اودے میں مڑ گیا ایندا مطلب ہے میں مگر ہاں ہن میرا ارادہ ہا بھی نہیں یہ جڑا آئٹ ہویا نا وہ دو ڈرائیور بیٹھے ہونے تے ڈرائیوراں نوں پتہ ہے ڈرائیور ایک چلا رہا ہوئے تے ایک ڈرائیور فرنٹ سیٹ تے بیٹھا ہوئے تے او سام آگو ٹویا ہوئے او وچ بیٹھا ہے میں زور لائی جیسے ایسا دے دے نا ابھی نہیں ایتو لگنا چاہیے اون دے خیال وچ بھی ایتو حفاظت نال لگ جیسا جڑا چلائی جاندا ہے اون دے ذہن وچ نہیں اردو میں ایتو لگا تے حفاظت نال لگ جیسا ہن او چلائی ہو جاندا ہے نا اگو ہوئے امام ہوئے اون دے ہاتھ وچ سٹے رنگے ہن سٹے رہن والے جی دے موڑنی ہے نا پچھلے چاول یا نہ چاول گڈی ادھر ہی موڑ لیے جدے سٹے رنگ والا موڑے گا نبی پیدا علی و مال حق و حق و مال علی علی حق نال حق علی نال حق ہوتے موڑ جاندا ہے جدے علی موڑ جاوے حق کئی کلمہ اجری یا سبحان اللہ کیا کلمہ حق ہے یا نہیں جڑا کلمے نو حق آندا ہے ہم کا حق چاہ کے سبحان اللہ دین حق ہے یا نہیں زندگی حق ہے یا نہیں موت حق ہے یا نہیں فرشتے حق ہے یا نہیں کیوں جی قیامت حق ہے یا نہیں نماز حق ہے یا نہیں روزہ حق ہے یا نہیں نمازاں عبادتاں زہد تقوی حق ہے یا نہیں قیامت والا دن یوم قیامت یوم دین میزان دا دن وہ حق ہے یا نہیں بخشش ہونی ہے حق ہے جنت حق ہے دوزخ حق ہے یہ سارا حق ہے تے رسول پہ نہیں حق ہوتے موڑ جاندا ہے جدے علی موڑ جاوے حق ہوتے موڑ جاندا ہے جدے علی موڑ جاوے ایندا مطلب ہے نماز تا نماز جے وچ چلی ہے حج تا حج جے ایتھے علی ہے قیامت تا قیامت تیری جے ایتھے علی وسط ہے علی چھڑ دے میں تو حق نال کوئی نہیں حق تیرے نال کوئی نہیں کیونکہ علی حق نال ہے حق علی نال ہے علی حق نال ہے حق علی نال ہے جے اے نال ہے تے میں ملانگا آکھیا میں تاں آکھیا ہے علی حق دا امام جو نبی آکھیا حق تے مڑ جاندا ہے جدے علی مڑ جاوے اندا مطلب ہے اگو علی ہے جدے او مڑے اوتے مڑتا ہے حق اچھا کنہ دے وچ گلے ہے مومناں دے وچ تے مومناں دے وچوں انہاں دے نفساں دے وچوں گلے ہے انہاں دے آپس وچوں گلے ہے تے گلے ابھی مومناں وچ ایندا مطلب ہے کچھ مومن پہلے موجود نے تے جے پہلے موجود نے تاں ہی تو نماز وچ میری مننے یا نہ مننے تیری مرضی ہے لیکن نماز وچ تو پانچ ویلے آنا ہے بھی نبی دے آمن تو پہلے بھی مومن ہاں نبی دے آمن تو پہلے بھی مومن ہاں تو شیعہ سنی باتیں دیوبند کسے عقیدے نال تعلق رکھنا ہے مینوں تیرے نال کوئی اختلاف نہیں پر جے تے نماز وچ پڑھنا ہے نا اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم اور جنوں نا آل ابراہیم او مومن نہیں جڑے مصطفی دے آمن تو پہلے موجود ہون جڑے پہلے ہون انہاں تے بھی درود دے جڑے بعد وچ نبی دے نیڑے آئے نے انہاں تے بھی درود ہے ہوئے درود کیوں ہوئے آئے قرآن ان دی ایک صورت کاٹ کے رکھ دیتی ہے ایک رکھ دیتی ہے ایک رکھ دیتی ہے اور ایتھے رکھیے سورت والناس یہ قرآن دی سبحان اللہ ایتھے چ رکھیے سورت یاسین بندے کسے ایمان والے نہیں ہاتھ لاونا ہے
وضو کرنا پوسی اور سورت یاسین نو ہاتھ لاوے تو کرنا ہی سو یہ سورت ملک نو لاوے تھا ایویں لا لی سی ایویں تو نہیں لگنا تے جے سورت والناس نو لاوے لاہور اس تو بھی نکھیری کر لینے جے کولو واللہ نو ہاتھ لاوے تھا موڑ بھی وضو کر چل اس تو بھی ٹھیرے چلے جانے اے جے سورہ کوثر نو ہاتھ لاونا ہوئے کیڑی صرف تروں آیتاں دی صورت جے اونوں ہاتھ لاونا ہوئے تے وضو تو بغیر لا لئی سی اتاں دا پہ پاک نہ ہوے نیڑے نہ آوے ایویں نا جی رجس دا تے نجس دا دے نال جوڑی کوئی نہیں ان دے نال جوڑی کوئی نہیں اچھا قرآن ہے محمد دی مدد دا نام انجا کاغذ تے لکھیے جانا مصطفیٰ دی زندگی نو تے قرآن بنتا ہے یہ مصطفیٰ دی زندگی نو کاغذ اتے لکھ چھڑیے اللہ دسی جاوے تے بندہ لکھی جاوے تے ایک ہی بنتا ہے قرآن تے جے اس سے لکھے ہوئے نو وجود لب جاوے تے بنتا ہے محمد بنتا ہے محمد ہن قرآن دے وچے سورت کوثر وچے سورت ملک وچے سورت یاسین تے جے میں آکھاں چا کسے نو او یار گل سونا سورت نکی جئی ترائے ایتاں دی سورت کوثر اینو تو بغیر غسل بغیر وضو تو ہی چالا وقت چل لے گستاخ نہ ہو میں اکثر کی ہے تے کیوں نہیں چلنا وہ آندا بھاویں پس سے پئیے ہے تے اندے وچوں نا تے بھاویں پس سے پئیے ہے تے اندے وچوں نا کیڑا اندے وچوں ہوے او اندے تو پس سے بھی پیا ہوے تے پاک ہوندا اونوں بھی پلیت ہاتھ نہیں لا سکدا اے لکھیا ہے مصطفیٰ جدا نام ہے قرآن اون دی جڑا حصہ اوتے رکھ دے اونوں ہاتھ لاون تو پہلے تیرا پاک ہونا ضروری ہے یہ لکھیا ہوا محمد قرآن لکھیا ہوا محمد تے جے محمد بول کے وجود والے محمد کے بارے پہ فرماوے اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد کلنا محمد میرے مننا پوسی کہ میں سورت ملک پہیے لے دے یاسین کے گھر سورت یاسین پہیے لے حاجی صاحب کے گھر نہ انہوں نپاک ہاتھ لا سکتا ہے نہ انہوں نپاک ہاتھ لا سکتا ہے اس واسطے کہ سورت قرآن دے وچوں جنہاں دے بارے نبی پہ آندا ہوئے جسموں کا جسمی انہاں میرا جسم ایک کے لحموں کا لحمی دموں کا دمی نفسوں کا نفسی روحوں کا روحی تے مور مننا پوسی جے مدینے چوے تاوی پاکے جے نجف چوے تاوی پاکے جے کربلائے چوے تاوی پاکے کیونکہ سراپا قرآن دیا سورتوں نے کسے دا نام علی ہے کسے دا نام بطول ہے کسے دا نام حسن ہے کسے دا نام حسین ہے یہ اس سے مصطفیٰ دے حصے نے جڑا وجود والا قرآن ہے جنہیں بولے آئے قرآن ہے جنہوں لکھیا جاوے تے قرآن بنتا ہے ٹور پوے تے مصطفیٰ بنتا ہے یہ دیاں بھی ساریاں صورتاں پاک اون دیاں بھی ساریاں صورتاں پاک عرض کرتا پیا جیتا میلاد جمعن تو مڑ جمعن تو پیچھے نبی 40 سالاں دا ہومن تائیں جملہ آکھواں چنگا لگے تے بھاویں نہ یہ نبی پیدا ہومن تو لے کے 40 سالاں تائیں سوائے بکریاں چراون تو اور کوئی کام نہیں کیتا اے میں تو فکر دیندا پیا نا یتفکرون قرآن دا فکر کیتا کر غور کیتا کر اور کچھ نہیں کیتا یہ 40 سال جڑے رسول نے کیویں گزرے بکریاں چراون حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا کولتا نبیاں دے سلطان رہے 2.5 سال او جڑی آگ تے سو 2.5 سال تے جے پیچھے کدے ملن گئے ہون تو اس وقت گھبراہٹا ہوئے رسول تے اس وقت کدی حلیمہ دا پتر بیمار ہوئے تے نبی چا فرمایا ہوئے بھی تو بھیا تیری طبیعت خراب ہے تو پیار ہو جانے تے میں جھٹ چھیڑ لینا میں بھی تے
ٹھیک ہے نا مینوں چاہ کے جھوٹے نہیں دیتے یہ میری دائی نہیں یہ بکریاں میں یار چھیڑ لینا تے جی اس چھیڑ لیا اس دا مطلب یہ بھی نہیں ہے کہ نبی علی ایندا ایو ترجمہ ہی نہ کر لیا جاوے کہ ہر ویلے واہ بھائی واہ یہ کوئی تعریف نہیں ہے یہ تعریف نہیں ہے جس مصطفیٰ دی ایک دے چھڑیاں ہوئی بکریاں نو شیر نہیں نہ کھاندا اچھی آخ سبحان اللہ شیر نہیں کھاندا یہ اندے بچپن دا واقعہ ہے کہ 40 سالوں تو پیچھے دا بچپن دا ہے وہ نبی جس ماں دی جوڑی ہے جایا عمومی طور تے گل کرنا تے صرف کردا اس واسطے آن تیرے اندر تے میرے اندر انشاءاللہ سید الانبیاء دا عشق جڑا ہے نا وہ واسے کو جاوے پکا ہو سبحان اللہ سمجھ ہو جاوے مصطفیٰ دا مقام کی ہے اسی کدی تعریفاں دی شکل وچ توہیناں تا نہیں کرتے رہ جاندے اچھا آپاں ایتھوں جاویے نور شاہ اگو ٹکرے ایک عیسائی وہ آکھے گل سنو تواڈے قرآن وچ لکھیا پیا ہے بھی ساڈے جڑے عیسیٰ پاک آن نا وہ 3 دی عمر دے بول پے آن ماں دی جوڑی وچ تے تواڈے مولوی پہ آندے آن ساڈے نبی نو فرشتے لے گئے آن پہاڑ تے تو نہ آپریشن کیتا تے اندروں دھوتا تے موڑ نو نبی بنایا یہ تواڈا 40 سالاں دا سبحان اللہ تے ساڈا 3 دا ماں دی جوڑی وچ بول پیا یہ تواڈا سردار ہے کہ ساڈا سردار ہے سبحان اللہ یہ وصف کنا بڑا ہے عیسیٰ دا بڑا ہویا بالکل عیسیٰ دا یہ وصف بڑا اسی ایندا کوئی جواب ایندا ہے کوئی جواب بھی نہیں جی نہیں جی بندہ کہ نہیں نہیں اسی نہیں منتے تو نہ کھڑا مڑ تو قرآن تو کیوں قرآن پاؤندا پیا ساڈا عیسیٰ اپنی ماں دی جوڑی وچ 3 دی عمر وچ بول پیا یہ تہاڈا قرآن آندا پیا تہاڈا قرآن آندا پیا ایندا کی جواب ہے تے اتھوں اے وچ آکھے ساڈا جیندا ہے اوتے چوتھے تے بیٹھا سبحان اللہ تے تواڈے ادھے مسلمان آندے نے یا رسول اللہ نہ آکھیا ہے کیونکہ مار گئے تو یا رسول اللہ نہیں آکھیدا تواڈا مار گیا ساڈا جیندا یہ جیندے دی سرداری ہونی ہے یا مر گئے دی ایندا کی جواب کوئی ہے ایندا مطلب ہے بات ٹھیک ہے جی مولوی صاحب جی تسی فرما رہے ہو ٹھیک ہے جی تسی فرما جس نے اوتھے پھس گیا بھی اس نوں نانو آکھی جی میں تسی پہ دے ٹھیک ہے اب بڑی ہوئی ہے نا اور تو جواب بھی کوئی نہیں نہیں 3 دیاں دا یا علی اچیریا علی پتہ کیندا نام ہے جڑا سر دا امامہ لا کے نا جن دی جُتی نو ہی صاف کرے اونوں محمد آکھیا جاندا سبحان اللہ جن دی جُتی نو سر دے امامے نال علی صاف کرے اونوں آکھیا جاندا ہے محمد مصطفیٰ رب کائنات دی عزت دی قسم ہے ساری زندگی رسول آکھیا ہے لحموں کا لحمی یا علی اے علی تیرا میرا گوشت ہی ایک کے دموں کا دمی یا علی تیرا میرا خون ہی ایک کے نفسوں کا نفسی تیرا میرا نفس ہی ایک کے ارادہ ہی ایک کے تیری میری روح ایک کے تیرا میرا جسم ایک کے زندگی ہے ایک بار بھی علی نے آکھیا یا نبی میرا تیرا جسم ایک کے نبی ساری زندگی آکھیا تیرا میرا جسم ایک کے علی ایک باری بھی نہیں آکھیا یا رسول اللہ تیرا میرا جسم ایک کے وہ آندے نے تو میرا ویر ہے وہ آندے نے میں تیرا نوکر وہ آندے نے تو میرا ویر ہے علی آندے نے میں تیرا نوکر ہوں اب دیکھیں نا علی دا ایک خطبہ ہے پر کی کرنا وہ خطبہ سناون تے سمجھاون واسطے بھی 30 سال ضرورت ہے جتنے مینوں لگے سمجھاون واسطے اتنے 30 سال چاہیے نا جی دی سمجھ چلی علی نہیں آیا علی دی گل کیویں سمجھ تیری آتا سبحان اللہ وہ علی دی گل کیویں سمجھاواں چا میں تینوں ایک جاوے جو اس خطبے دا میں مختصر جیا ترجمہ وہ آندے نے آ سورج جڑا چڑھدا ہے میری مرضی نال چڑھدا ماشاءاللہ لائے میں چا آکھاں تے شرک ہو جانا شرک ہو جانا اے اوندی مرضی ہے کہ بندیاں دی سمجھ چ آ جاوے تے قرآن پڑھ کے ویکھ لون اللہ دا نہیں پیا او ستا نبی دی بستر تے ہجرت دی رات تے اس میریاں رضاواں خرید لیاں میریاں رضاواں خرید لیاں میریاں مرضیاں خرید لیاں جے مرضیاں لے لیاں ہون کسے بول تے مڑ دی مرضی ہے نا ایدو چاڑے یا ایدو چاڑے ٹھیک ہے نا مڑ مرضیاں تو اس لے لیاں خرید لیاں اللہ پہ آندا ہے میریاں مرضیاں میریاں رضاواں اس بستر تے سو کے خرید لیاں جندا سمون ایندا مانگا ہوندے اوندا جاگڑ کے ڈاکی تھی اس
اس میری رضاواں خرید لیا ہوں یار میں سورج آتا میری مرضی نال چلتا ہے تیرے تے میرے پیر علی آیا ماما نو میں حکم دینا تو چلتی ہے بندے دی سمجھ چ اسی بھی علی ایڈا شرک کر نہیں سکتا تے علی شرک کردا کرنا پیا تہاڈی سمجھ چ قرآن دی آیت نہیں آئی قرآن آندا پیا ہے رب اپنی رضاواں اونوں ویچ سٹی دے چھڑیاں دی نیند دے بدلے چ دے چھڑیاں جدوں رب رضاواں دے چھڑیاں نے تے مڑ اللہ دی مرضی نال ایندا ترجمہ ہی یہ بندا ہے کہ اللہ دی مرضی میں آ تے میرے نال عواماں چلدی میں اللہ دی مرضی ہاں اللہ ہی دی مرضی نال اللہ ہی دی رضا نال ہم اچھا پوری کائنات دے نظام تے ڈسکس کیتا اس خطبے دے وچ حضرت علی شیر خدا نے او جڑا ایڈا بڑا علی ہے جندے کو ہاتھ بن کے آکھے نا میں نوکر ہاں تو سردار ہے اوندا نام محمد مصطفیٰ ہے اوندا نام محمد مصطفیٰ ہے اوندا نام محمد مصطفیٰ ہے ہن اٹھو آ کے ساڈا ہی سکروں دیاں دا بولیا اونوں آ کے کم کیڑا ایڈا ہے یہ کیڑا ایڈا کام ہے تیرا عیسیٰ تیناں دناں دا نبی ہو کے بولیا کہ میرے مصطفیٰ دا نوکر ہی نا علی ہے پردیاں دا ماں دی گود چ یا کعبے وچ میرا نبی گیا ہے وہ صرف ہتھاں تے چاہے ہے اپنی زبان چسائیے وہ پردیاں دا نبی دے ہتھاں تے بول کے پیاندا آنکھیں دا انجیل سناواں آنکھیں تے تورات سناواں آنکھیں تے زبور سناواں آنکھیں تے قرآن سناواں جڑا علی نازل ہی نہیں ہے سبحان اللہ جڑا کام تیرے عیسیٰ نبی ہو کے کیتا ہے میرے محمد دے غلام کیتا ہے میرے مصطفیٰ دے نوکر نے تیناں دناں دی عمر وچ وہ کام کیتا ہے آگے مصطفیٰ آمنہ پاک دے ہتھاں تے باہر کھڑ کے ابوا عبد المطلب گئے اگو کھڑی ایک دائی مجھے آنکھ کو سبحان اللہ آئے لفظ تو تیسے ساری عمر سنے ہیں دیتے بھی نہیں سبحان اللہ سبحان اور تو میں بڑے والا لفظ اچھا اگو کھڑی دائی ایدلہ پہ آتا بھائیو بڑیاں امیر دائیاں آن تو نہ کھیس یتیم کی ٹیڑا تیرے منہ وچ اگ پوے تو مصطفیٰ نو یتیم آکھے اوندا او اپنا مالک آکھے تے پیا آکھے جندے سر تے حمزہ رنگا چاچا ہوئے یتیم ہے جندے سر تے ابو طالب رنگا چاچا جندے سر تے دادا عبد المطلب بیٹھا ہوئے اور تیری زبان وچ یتیم آکھنا واسطے بنائی نا تو کیویں وہ یتیم آکھے او بھی آندا پیا جی سر تو یتیم ہے مڑ متے پالیا نہیں یا تے جی سر پالیا او کی بن کے پالیا تو لکھا ہے وہ آندا نہیں لگتا نہیں اسو کچھ بندے دے عمل ہی ہو جنے کسے میرے نال پیار کردے مڑ دے ہاتھ بڑھ جانا مڑ دی اکھی بڑھ جانا علی دا پیو میرے نال پیار ہی ایڈا کردا ہاں پالدا ہو رہا ہے میں کہ نہیں میں پیا پالنا ایندا عمل ایندا نہیں ہے میرا ہے ایندا عمل ایندا نہیں ہے میرا ہے اچھا دائیاں کہ جی چھڈ گئیاں جن دائیاں نیند جان وہ مصطفیٰ سبحان اللہ جڑی آگ یہ سمجھے چاہیے آگ سے سوانا سبحان اللہ جنوں دائیاں نیند کے وقت جانا انہوں مصطفیٰ مصطفیٰ آنے ہو نا مصطفیٰ محمد مصطفیٰ چھتی چھتی ہوگا ہوا میں نے پتہ ہے انہوں اوکھا ہو گیا کام تھک گئے اچھا این کریے نا آئے کھانڈ یہ آئے حاجی صاحب کیا لے کی آئی بریک جی اچھا اینو چل گتی ہے چھاننی اندر جو موٹے موٹے دانے اتے آ جا سکتے موڑ انہوں ایک اس تو تھوڑی جی ٹھلیری چھانی موڑ انہوں جڑے سب تو موٹے نے اتے آ جا سکتے تے موڑ انہوں ایک اس تو تھوڑی جی موٹیری چھانی جس چھانی گتی ہے تے وچوں ایک دانا جڑا اتے آ جا باقی سارا چھان جاوے باقی سارا چھان پورا ہو جاوے تے اتے ایک دانا رہ جاوے انہوں آدھے نی عربی اچ مصطفیٰ انہوں کی آدھے مصطفیٰ انجا کھاں کن آخ کے اللہ بڑھاوے کائرات موڑ انہوں گتے چھانڑی اچ تے چھان کے 1.25 لاکھ وکھرے کر لوے تے 1.25 لاکھ نو موڑ چھانڑی گات دے
छाननी गट देवे ओदे चू मोड़ रसूल वखरे कर ले नबिये चू रसूल वखरे कर ले रसूलों चू मोड़ ओले आजम वखरे कर लगे ओले आजम नु गंदे छाननी किसन छाननी चू लाग के पिछा इको बचे ते मोड़ कायनात नु आखे जा मैनू वेख लो मैनू देख लो ओनू आदे नी मुस्तफा कायनात नु छाननी जतिया जेड़ा हेक निकले ओनू आखे जांदा मुस्तफा जिन्नू कायनात नु छाननी घट के नितार के हेक नु वखरे करके आख्या सु कायनात हो रे तू इस लायक के जेड़ा पूरी कायनात च छाड़ के अकेला कढया कि तू है मुस्तफा और तू महबूब है मैं तेरा मुहिब्बा जिन्नू अल्लाह कायनात छाड़ के हेक नु वखरे कीता हो ते जदाई आखे नहीं मैनू ये दुठी ना कुछ ये नबी दी तौहीन कीती कि तारीफ कीती कोई ना और एक मेरा निक्का जिहा सवाल है सोचना जरूर ने ताइयां आण के बड़ियां पुजदियां ते हलीमा हाई बेचारी गरीब ऐसा भी में बाकी दी अमीर आण ते हलीमा गरीब आई जे वो अमीर आण ते मक्के करन की आईयां सुभान चलो मोहम्मद नु तो नहीं ले जाऊंगा ते मक्के च बाकी दे बाहर जेड़े लेके जांदियां पईयां ओ मुस्तफा दे वेड़े तू किसे बड़े वेड़े दे इस घर नालों तो मक्के च अमीर घर आई कोई ओ बाकी दे घणे अमीर आण अब्दुल मुतलिब के जिन्हां दे बाहर ओ लई जांदियां जे अमीर आण ते घर बांधियां हुणां दा मक्के काम की आ इंज ना आखिया कर कि दाइयां आईयां ते मोहम्मद नु छड़ के भाग गईयां ना ना दाइयां आईयां मोहम्मद कबूल ही किसे नु नहीं कीता मुस्तफा किसे नु कबूल ही नहीं कीता आमर आके अमीर नहीं आ गरीब आ दाइयां सारियां ही गरीब आ जे गरीब ना होंदियां मक्के होंदियां ना जी आईयां बच्चे लगन वास्ते तो बड़ गरीब आ अमीर नहीं आ सिर्फ दाइयां आमर बुआ खड़कावण औंदियां गरीब आ अंदरों निकलण अब्दुल मुतलिब नबी दा दादा इत्थे सुभान अल्लाह यार सुभान अल्लाह एक प्यो होंदा ने ते एक प्यो दा भी प्यो होंदा है उहदा दादा हां अब्दुल्ला ने मुस्तफा दे बाप दा नाम ते जेड़ा अब्दुल्ला दा भी प्यो है उहदा नाम अब्दुल मुतलिब है इत्थे ते तू सुभान अल्लाह नहीं निकलदी उजरी आ सुभान अल्लाह अच्छा जनाब अब्दुल मुतलिब अमर दरवाजे थे हां बीबी आखिर जी मैं सुने आए कोई नूरानी चैनल था थोड़े बेड़े से सुभान अल्लाह ये मैनू अता कर दो तो मेरा चूल्हा बाल दो सुभान अल्लाह उन्हें कहे आम बच्चा नहीं है ये आम बच्चा नहीं है मैं पूछ लवां जे तेरे नाल जांदा होवे ते गल छड़ सुभान अल्लाह पूछ लवां जे जांदा होवे ते गल छड़ सा वापस आवन आके जनाबे आमना पाक जाके बैठी है आमना बेटा जी बाबा बाहर ताई आइए आंधी ये तेरे चन नु ले जाना है उस माहौल को छिवाई वास्ते मक्के तो बाहर दे माहौल देविए ये पूछ ले नहीं पूछण मोहम्मद दे चेहरे दी तलावत करे आमना दी आंख सुभान अल्लाह सुभान अल्लाह ते मुस्तफा दी आंख अम्मा दे चेहरे दी ज़ियारत करन सुभान अल्लाह आमना पाक पुछण बाहर ताई आई है मेरे मुस्तफा खड़ नहीं जाना इहदे नाल नहीं जाना बंदा कोई सोच सी तो सही यार पीर कमाल नहीं आज ताई नहीं किसे आख्या आज मुहम्मद नबी दी मां दी जोड़ी है जाके मैं नहीं जाना ये आज नवा कढ़ के खड़ोता होया ओए ईसा नौकर ही मुहम्मद सरदार है जिंदा नौकर धराउंदे आंदा मां दी जोड़ी विच बोल पवे वो आका बोल पवे ते तैनू हैरानी की दी ईसा नु बोलदा मान लेना मुहम्मद दी वारी की हुंदा इनू भी तस्लीम कर ला मुहम्मद सरदार है ईसा नौकर है नौकर नबी बोलदा है ये सरदार क्यों ना बोल सी जेड़ा 1.5 लाख दा सरदार है अच्छा उन्हां क्या अम्मा नहीं जाना जनाब अब्दुल मुतलिब अपने दरवाजे थे अपनी जेबे हथ रच हाथ रखते उन्होंने आखिर जोड़ी कर तू बच्चा लाग लवन वास्ते आई लाग तो थोड़ा बढ़ना हाल है उनका सदका चोखा ले जा थोड़ा बढ़ना ते उनका सदका चोखा ले जाए चोखी सारी जोड़ी च भरण ते और अमीर हो के पीछे हट जा
وہ امیر ہو کے دائیاں آؤندیاں رہیاں عبد المطلب دے بوئے تو خیرات لے کے امیر ہو کے جاندیاں رہیاں جیڑی اخیر تے آئی آؤ آؤندے اسرنا اپا انہاں نال نہیں جانا انہاں دے ہاتھ پیر چلتے نے وہ بیچاری آپ بھی بیمار ہے وہ دا خامد بھی بیمار ہے وہ دی ڈاچی بھی بیمار ہے وہ دے ویڑے دے دوئے تھکی دے روک بھی چھوک دے وہ دی بکری دودھ بھی کوئی نہیں دیتی وہ نوکوان ٹیپلے تھوڑ بھی نہیں دیتے وہ بیٹھیے اٹھی میں نوندہ انتظار آگے میں ٹکھیاں نو اٹھاوڑ آیا میں جنہاں کا کوئی پالن آیا نہیں انہوں نے پالن آیا میں اللہ دیا رضامانہ مالک مصطفیٰ میں کائرات میں رزق بندر آیا وما ارسلنا کا الا رحمت للعالمین دا مصداق ان دے نال جانے آئی چالیا مصطفیٰ نو بیٹھی ڈاچی اتے کہ ڈاچی کنگن کھورے ڈاچی کھول گئی خامد کھول گیا حلیمہ گھل گئی لے کے گئی گھر آئیاں جس دی ڈاچی قدم بھی نہ سکتی سی چاہ عرب دے شاہ سواران دے کم آ گئی بس یا شاہ سوار دے کم آئی پچھلیاں نہ بھت گئی کسڑ گئی گھر کیا وارث تخت بوائیے ہیر کوئی اینے جوگی سی سبحان اللہ وارث تخت بوائیے ہیر کوئی اینے جوگی سی یہ مصطفیٰ دے بوئے تے نام سبحان اللہ سے جے مصطفیٰ اس بیڑے چ نہ جاتے ہیں تے بوڑ کوئی چاند حلیمہ دے گھر دا طواف کرنا ہا کوئی کرنا ہا نہیں کرنا آنا اچھا بوڑ کھجیاں جڑیاں ہاں انہوں نے پھڑ لگ پیا نہیں نہ مصطفیٰ دے آیا لگا نا اچھا بکری دودھ کوئی نہیں دین دی آئی نا موڑ اتنا دیتا دودھ بکری جو بنو صاحب دے بھانڈے موک گئے بکری دا دودھ نہیں مکیا تے موڑ مننا تے پوسی نا حلیمہ نہیں پالیا محمد حلیمہ نو پالیا موڑ حلیمہ محمد نو نہیں پالیا بلکہ محمد مصطفیٰ نے حلیمہ نو جا کے پالیا کیوں آتا پیا اچھا کسے گھٹ لیا ہی کر کے بستر کرو کدے جاؤں گے اگر آپ کی تلاش سے نکلے کوئی لگا گیا دریا دے کنارے کی پہ کرنا ہے اسا کہ میں گوڈے گوڈے کھڑوں ہوں کیوں کروں رب ڈھونڈدا سبحان اللہ تلاش کر رہے کوئی کدے ہی بھٹکدا تلاش کر رہا یہ کوئی حج تے جاندا کدے رب دی تلاش ہے عبادتاں کے واسطے رب دی تلاش ہے اچھا رب تلاش کرن دی شے ہی نہیں رب تلاش کرن دی شے ہی نہیں وہ آندا ہے میں دسدا ہی نہیں تے جے کسے ہوے ویکھنا تے موڑ مینوں رب کر کے ویکھنا ہے نا آئے آمنہ دے لال دا چہرہ ویکھ لیا کرو میں اتھوں دسدا جیڑا موسیٰ نو تور تے نہیں نہ دسدا وہ ایتھوں ایتھے دس جاندا ہے مدینے دے تاجدار دے چہرے تو دسدا ہے مینوں ویکھنا ہے تے میرے محبوب دے چہرے نو ویکھ لیا کرو میں آکھیا موڑ مینوں کیڑی لوڑ ہے دھکے کھاون دی سبحان اللہ ایویں نہ جو دھرتی چھڑدا وتا رب لبن واسطے تے میں اینے جاندا ہی نہیں میں اودے نو جاندا ہی نہیں بلکہ ایں چاہنا ہے اللہ مینوں پوجدا نہیں میں سامنے آ کے ویکھاں سبحان اللہ اے اللہ دے تیرے حکم تے صرف تعمیل کردا پیا بڑی پرانی نظم تہاڈی سماعتاں دی نظر اے اللہ مینوں پوجدا نہیں میں سامنے آ کے ویکھاں گا میں تیرا ہاں تو میرا ہے میں وج وجا کے ویکھاں میں وج وجا کے ویکھاں گا اے اللہ مینوں میں کعبے تے بت خانے وچ کئی باری جا کے تکیا ہے میں تیرے راز حقیقت نو کئی دھوکے کھا کے تکیا ہے تو ایتھے ایتھے کتے بھی نہیں میں ٹھوک وجا کے تکیا ہے ہن اپنی بال کے سیکاں گا تے بھنبڑ لا کے ویکھاں اللہ مینوں پوجدا نہیں میں سامنے آ کے ویکھاں گا میں سامنے آ کے ویکھاں گا اور تو سجنا روپ وٹا سکنا ہے تو روپ وٹا دے تھکنا نہیں میں دین دا آدھی مجرم ہاں میں تینوں تکدے آکڑا نہیں میں دین دا آدھی مجرم ہاں میں تینوں تکدے آکڑا نہیں ویکھن دی قیمت جاندا ہاں میں ویکھاں گا میں جھکنا نہیں گھونڈ سونی دا بھی چکاں گا گل بگڑی پا کے ویکھاں گا
اللہ مینوں پجدا نہیں میں سامنے آ کے ویکھاں گا اور میں وقت سولی تے سدا میں مارم پھل چراواں گا میں شاہ تے بلے ڈٹھے نے میں منجارا سہراواں گا میں الٹی کھل لا سکنا یہ تیری ساری شان پہ دسنا بندے دی بتا کی ہے میں الٹی کھل لا سکنا میں الٹی کھل لا سکنا میں جانو ساریاں راواں گا ہر رستے تے ہر منزل تے ہن کلیاں پا کے ویکھاں گا اے اللہ مینوں پجدا نہیں میں سامنے آ کے ہر راتی چند دی باری چوں تو جھاتیاں پاندا رہنا ہے ہر راتی چند دی باری چوں تو جھاتیاں پاندا رہنا ہے تو ٹم ٹم کردے تاریاں وچ اکھیاں مٹکاندا رہنا ہے تو صبح سویرے پھلاں دے الی مسکاندا رہنا ہے اے سارے روپ تصور دے ہن کول بٹھا کے ویکھاں گا میں اے اللہ مینوں پجدا نہیں میں سامنے آ کے ویکھاں گا اور تو سندر سندر رتاں دا بھی روپ وٹا کے بیٹھا ہے تو سندر سندر رتاں دا بھی روپ وٹا کے بیٹھا ہے ہر تھاویں لکڑ بیٹی دی ایک کھیڈ رچا کے بیٹھا ہے ہر تھاویں لکڑ بیٹی دی نحو اقرب لہم حبل الورید میں تیری شاہ رگ تو آندا نیڑے ہاں شاہ رگ تو نیڑے ہاں اے بیٹھن شاہری انہاں نال میں کرنی ہوے گل تے مینوں اللہ دی تینوں سد کے آکھنا چاہیے اور آویں نہ شاہ اور گل آ کہ میں آپ آکھاں وہ آندا نحو اقرب لہم حبل الورید میں تیری شاہ رگ تو زیادہ نیڑے ہاں پر تینوں تے مینوں اس قابل نہیں سمجھدا بھی تیرے نال گل کر لوے آندا ہے ہاں وی شاہ رگ تو نیڑے پر جس گل کرنی ہوے اس آپ نہیں کرنی تھوڑے نال 1.25 لاکھ نبی گلسا امت واسطے امام گلسا میرا اولیاء گلسا ہے کرسن میری گل تھوڑے نال تسی اس لائق نہیں کہ تینوں منہ لایا جاوے میں آندا پھر نہ سنیا اے ساڈے نال وعدہ نہیں تو سندر سندر رتاں دا بھی روپ وٹا کے بیٹھا ہے تو سندر سندر رتاں دا بھی روپ وٹا کے بیٹھا ہے ہر تھاویں لکڑ مٹی دی ایک کھیڈ رچا کے بیٹھا ہے ہر تھاویں لکڑ مٹی دی ایک کھیڈ رچا کے بیٹھا ہے کدی عرشی ہے کدی فرشی ہے کدی دل وچ آ کے بیٹھا ہے کدی عرشی ہے کدی فرشی ہے کدی دل وچ آ کے بیٹھا ہے میں سجنا وہم خیالاں دے ہن پردے چا کے ویکھاں گا اے اللہ مینوں پجدا نہیں میں اٹی روپ وٹا کے وی اے بندے کتھے کتھے ویکھے اے ذرا غور کریا میں اٹی روپ وٹا کے وی تینوں تکڑی پا کے تک سکنا میں تکڑی پا کے تک سکنا پھر لوگ نیزے تے چڑھ کے بھی قرآن سنا کے تک سکنا قرآن سنا کے تک سکنا اور پرواز بشر دی جاننا ہے عرشاں تک جا کے تک سکنا جے دور تے کدرے ہونا ہے پھر ڈھم ڈھما کے دیکھا گا اے اللہ مینوں پجدا نہیں لج شرم کہانی کوڑی ہے میں جام اٹھا کے دساں گا میں تینوں سونیا پردے چوں ہن باہر لیا کے دساں گا میں عشق دے جام سراہی نوں سونا ٹکرا کے دساں گا ایک وار تا سونا اکھیاں دے وچ اکھیاں پا کے ویکھاں گا اے اللہ مینوں پجدا نہیں میں سامنے آ کے اور تو لکنا ہے اولے بسنا ہے تینوں محفل وچ لے آواں گا تو لکنا ہے بسنا ہے تینوں محفل وچ لے آواں گا میں پیار دے ساز نوں چھیڑاں گا میں سوز دی لے تے گاواں گا میں پیار دے ساز نوں چھیڑاں گا میں سوز دی لے تے گاواں گا میں آپ وی گھنگرو بناں گا تینوں وی جھجر پاواں گا میں نچاں گا وچ مستی دے پر نال نچا کے ویکھاں گا اے اللہ مینوں پجدا نہیں اور مڑ ہجر سے آپا مکے گا تو مڑ نہ کدرے جاویں گا اے قرآن دی آیت دا ترجمہ نے اس بند وچ جے سمجھ چ آ گئی گل کہ مڑ ہجر سے آپا مکے گا تو مڑ نہ کدرے جاویں گا میں تیرا روپ وٹاواں گا میں تیری صورت ہوواں گا تو میرا روپ وٹاویں گا میں جگ نو تو پیا جاپاں گا تو میں پیا نظری آویں گا میں جگ نو تو پیا جاپاں گا تو میں پیا نظری آویں گا اس تو تے میں دے جھگڑے نو ایک بار مٹا کے ویکھاں گا سبحان اللہ مینوں پجدا نہیں میں سامنے آ کے ویکھاں گا تو میرا ہے میں تیرا ہاں میں وج وجا کے ویکھاں گا اللہ رب العزت دی بارگاہ بے کس بنائے فریاد دعا چ کریے بسم اللہ